کیتا نا، میں کہیا چل پتر، اج تینوں وی لٹکاواں گا، توں کی یاد کریں گا۔ رکو ذرا، صبر کرو۔ السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو یوٹیوب KPC اپنا پنجابی چینل۔ میرے چینل تے خوش آمدید۔ بہت ہی سردی اج تے، یعنی کہ نا ہویا پیا کہ پانی، پانی، پانی دی دھند، اور دھند اس طرح پے رہی کہ جس طرح بارش پے رہی ہووے۔ امید کردا کہ سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے۔ اگر میرے چینل تے نویں ہو تو میرے چینل جلدی جلدی کر دو سبسکرائب اور بیل آئیکن تے کر دو کلک۔ بھائی اگر چیک کرو نا تاں سڑک تے دیکھو کس طرح، دیکھو میں بالکل تہانوں آرام آرام نال دکھا رہیا کہ سڑک اس طرح گلی ہوئی ہوئی ہے کہ جس طرح بارش پے رہی ہووے نا، اتنا یعنی کہ سڑک دے اُتے پانی، اور ایہہ صرف صرف ہے دھند دا کمال۔ تے بس دعا کرو کہ اللہ پاک اپنی کرم نوازی فرماوے، رحمت فرماوے۔ جس طرح سردی دا موسم ہے شدید، اور سنن چ آ رہیا ہے کہ تقریباً اک ہفتہ اس طرح رہنا ہے۔ تے بس اللہ پاک دے رنگ نیں، بندے دا کوئی اختیار نہیں ایہدے وچ۔ تے دیکھو کس طرح عالم بنیا ہویا۔ ہن کسے نے اگر ویسے بندہ کوئی اچانک نکلے تے محسوس ایہی ہونا کہ جیویں پتہ نہیں شاید ایتھے بارش ہوئی ہے، لیکن بارش نہیں ہے، ایہہ صرف اور صرف دھند دا کمال ہے۔ ایہہ چیک کرو گائز، ایہہ دھند اتنی گر رہی ہے نا کہ میری عینک دے اُتے دیکھو کس طرح دی، یعنی کہ نا سارا پانی پانی ہویا پیا۔ اللہ پاک کرم کرے، اس طرح دی جیہڑی یعنی کہ نا رم جھم لگ جاندی ہے نا جیہڑی، اس طرح دے حالات دے وچ اگر بارش وی اس طرح شروع ہو جاوے، ہلکی ہلکی رم جھم رم جھم ہوندی رہوے تے اللہ تعالیٰ معاف کرے، کافی سارے مکان یعنی کہ نا گرن دا خطرہ ہوندا۔ کئی لوکاں دے مکان اس لئی کہ گر جاندے آ، دیواراں گر جاندیاں، کیونکہ ہلکی ہلکی نمی یعنی کہ جذب ہوندی رہندی اندر مکاناں دے۔ اوہ فیر یعنی کہ آہستہ آہستہ جیہڑیاں اوہناں دی بنیاد، جیہڑے پرانے خصوصی طور تے مکان ہوندے آ، اوہناں دی بنیاد اندر فیر یعنی کہ سیلاب چلا جاندا نا اندر نمی، اس دی وجہ توں مکان گر جاندے۔ کئی میں دیکھے اس طرح۔ تے بس اللہ پاک اپنی امان چ رکھے سب نوں، سب تے اپنا کرم فرماوے۔ تسی وی دعا کرو۔ اگے دیکھی دا ہوندا سی نا گھراں دے وچ عورتاں اس طرح دا کم کردیاں، لیکن اج نا میں کہیا میں وی ایہہ کم کراں۔ اور تہانوں دکھایا کہ ویڈیو دے وچ پچھلی چ ہے نا، اوہ بازار چوں لیا میں ٹراؤزر۔ تے بہتر ہوندا کہ بھئی یعنی کہ جدوں اس طرح دی کوئی چیز لے کے آؤ نا، تے اگر ڈھیریاں وغیرہ توں لوو تے پانی گرم کر کے سرف وچ پا کے اک دفعہ لازمی دھو لوو۔ تے میں وی لگا اج اوہ کم کرن، پانی رکھ دتا، گیس چلا دتی۔ دھوتے آ تے ہجے تک یعنی کہ خشک ہون دا نام نہیں لے رہے۔ سب توں مینوں زیادہ تنگ یعنی کہ نا ایس سوٹ نے کیتا۔ ایہہ ہے کھدر دا سوٹ اور ایہہ مینوں دتا سی میرے والد صاحب نے، مطلب سمجھو کہ تقریباً 2 کو سال ہو چلے۔ سوٹ تاں بہت گرم ہے کھدر دا، لیکن ایہہ دھون لگا ہی بہت تنگ کردا اے آلا، یعنی کہ نا ہجے تک وی سکا نہیں ہے۔ تے ہجے بقایا کپڑے بھیوں کے رکھے ہوئے، ہجے اوہ وی دھونے آ۔ سرف لیا بھیوں یعنی کہ بالٹی دے وچ، تے اور گرم گرم پانی ہو چکیا تیار۔ گرم پانی کرن دا مقصد صرف ایہی ہوندا گائز کہ کیونکہ جیہڑی چیز اسی لئی دی ہے نا ڈھیر توں، مطلب ڈھیری دے اُپروں لئی دی، اس دا ایہہ ہوندا کہ بھئی مٹی، جراثیم وغیرہ جیہڑے نا، اوہ صاف ہو جاندے سرف اور گرم پانی دے نال۔ آیا کہ تسی وی دسیو کہ بھئی طریقہ کار صحیح ہے یا نہیں۔ گرم پانی دتا گائز مکس کر تے ہن جیہڑا نا ٹراؤزر اس نوں ویسے تے مطلب ہو سکدا کچھ کہن کہ بھئی لنڈے دا مالک دوسرا، لیکن دوسرے جیہڑے پیس ہوندے نا گائز، اوہ اتنی سردی نہیں روکدے نا۔ اس دا ایہہ ہوندا کہ بھئی اس کپڑے دا ایہہ کہ کپڑا بڑا زبردست ہوندا ہے، ایہہ یعنی کہ نا گرم رہندا، بندے نوں گرم رکھدا سردی دے وچ۔ دوسرے ٹراؤزر جیہڑے ہوندے نیں نا عام، اوہ بس ویسے ہوندے نیں شوقین وغیرہ پاؤن واسطے۔ لو جی، ایہنوں دتا بھیوں۔ دوسرا توں تیسرا دن یعنی کہ نا دھند اینی کو پے رہی ہے کہ موسم صاف ہی نہیں ہو رہیا، نہیں پتہ لگ رہیا دن، نہیں پتہ رات، تے دھند وی انج پے رہی جیویں مینہ۔ تے ہن 2 دن ہو گئے نیں کپڑیاں نوں، تے ہن کپڑے سکان دا وی گائز تہانوں طریقہ دساں، پینڈو طریقہ۔ ایہہ دیکھو فیر، جنہاں کول سپنر وغیرہ نہیں ہوندے، سادہ لوک نیں، تے فیر ایہہ طریقہ بالکل پرفیکٹ ہے۔ تے ہن برانڈے دے وچ یعنی کہ منجی نوں کیتا کھڑا، لٹایا اور اوہناں دے اُتے پائے کپڑے۔ اور تہانوں اس توں وی وڈی اک مزے والی شغل والی گل سناواں۔ جیہڑا اوہ میرا کھدر والا سوٹ سی نا، اوہ سکن دا نام ہی نہیں سی لے رہیا۔ اوہدے نال میں اک ایسا ہی طریقہ کیتا نا، میں کہیا چل پتر، اج تینوں وی لٹکاواں گا، توں کی یاد کریں گا۔ تے گائز دکھاواں تہانوں فیر پیور پینڈو دیسی طریقہ۔ دیکھنا چاہندے ہو؟ 1، 2، 3، گو۔ تے ایہہ دیکھو فیر گائز۔ میں تو کچھ اور ہی سمجھ رہا تھا۔ ایتھے تاں ٹنگے آ کہ ایہہ کپڑے نیں موٹے، باہر اک تے جگہ نہیں سی ہے، دوسرا ایہہ سی کہ کمرے دے اندر ہوندی اے تھوڑی بہتی یعنی کہ نا گرمائش، حبس، تے ایہدے نال ایہہ جلدی خشک ہو جان گے۔ کیونکہ ویسے تے پانی نال تاں خشک ہو چکیا، لیکن ویسے یعنی کہ جیویں کہندے نیں کہ نمی ہلکی ہلکی، سلے سلے، تے اوہ چیز ہے سی۔ تے امید ہے کہ ہن ایہناں دا علاج ہو جائے گا، پہلے نالوں کافی بہتر ہو گئے نیں۔ اگر کوئی اس طرح اپنے کپڑے خشک کرنا چاہوے تے کر سکدا اے، مفت مشورہ ہے جی تہاڈے لئی۔ بات تو صحیح ہے۔ جی گائز، امید ہے کہ تہانوں میری سادہ جیہی زندگی، میرے دیسی جیہے ٹوٹکے پسند آئے ہون گے، کیونکہ سردی بہت زیادہ ہے۔ میں کہیا چلو اس طرح ہی کپڑے خشک کریے، ہن ہور تے کوئی حل نہیں ہے۔ امید ہے کہ تہانوں ویڈیو اچھی لگی۔ ویڈیو اچھی لگی ہووے تے ویڈیو نوں لائک کر دیو، چینل تے نویں ہو تے چینل سبسکرائب کر دیو، بیل آئیکن تے کلک کر دیو۔ اور اگر میری ویڈیو وچ کوئی غلطی ہوندی ہے، کسے قسم دی وی کوئی مسئلہ مسائل ہووے، تے تسی میری رہنمائی ضرور کریا کرو۔ مینوں اس چیز دی خوشی ہوئے گی، مینوں کوئی مطلب افسوس نہیں ہے، کیونکہ تسی میری اک قسم the family ہو۔ تے ملدے ہاں نیکسٹ کسے اچھی ویڈیو دے نال، تب تک اپنا خیال رکھو۔ اللہ حافظ۔